اللہ اللہ کون ماں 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 کون ماں ہے؟ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، ماں ایک باغ بہشت دا بوٹا او لوگو ٹھنڈی ہے جس دی چھاں، در در دھکے پین انہاں نو مر جائے جنہاں دی ماں۔ اللہ دی قسم ہے اے والدین دنیا تو رخصت ہو جان، ادھی ادھی رات نو اکھ کھل جاندی ہے، انج لگ دے جویں مینوں میرے باپ نے آواز دتی ہے، انج لگ دے جویں میرے باپ دے کھانسی کرنے دی آواز آئی ہے۔ ادھی ادھی رات اٹھ کر کے اے بیٹا باپ نال محبت کرنے والا، اے ماں نال محبت کرنے والا اچانک اکھ کھل دیے، بیوی پوچھ دیے سرتاج میرے سرتاج 2 بجے دا ٹائم ہو گیا، 1 بجے دا ٹائم ہو گیا، بچے بھی سو گئے، میری بھی اکھ لگ گئی، سارا گھر سو گیا، میرے سرتاج کی ہویا؟ میرے سرتاج تانوں کی ہویا؟ اے ہڑبڑا کے بیٹا اٹھ دے، کہندا میری بیوی مینوں انج لگ دے جویں میری ماں نے مینوں آواز دتی ہے، انج لگ دے جویں میرے ابے نے مینوں پکارے، انج لگ دے جویں میری ماں نے مینوں آواز دتی ہے۔ ادھی ادھی رات کنا اندر آوازاں پیندیاں، جویں ماں پکار رہی ہے، جویں ابا پکار رہے ہیں۔ میرے ویر نوجوان قدر کر لینا ہستیاں دی، اللہ دی قسم ہے پھر نکنا لگ لگ سوئے گا، نکنا لگ لگ روئے گا، ماں دا سہارا نہیں ملے گا، باپ دی چھاتی سینے نہیں لگائے گی، ماں دا کندھا حاضر نہیں ہوئے گا، ماں دا دوپٹہ تیرے آنسو صاف نہیں کرے گا۔ ویریا پھر ڈر ڈر اٹھیں گا، ڈر ڈر اٹھیں گا، راتاں دیاں طریقے اندر لوگاں سامنے بیان کر کر روئیں گا، جناب میری ماں محبت کرنے والی، جناب میرا باپ محبت کرنے والا۔ میرے ویریا اگر سائے زندہ نے اللہ دی قسم لپٹ جا پیران دے نال، محبت کریا کر، شفقت کریا کر، انہاں نال پیار کریا کر، اچھا بولیا کر، اپنی زبان نو اچھا استعمال کریا کر۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں محبوب دا پیغام سنا دیواں، میرے نبی نے فرمایا رضر ربی فی رضل والد، دنیا اندر تو اپنے ماں پیاں نال محبت کر، اللہ سبحانہ تے تیرے نال راضی ہو جائے گا۔ کون ماں کون باپ؟ اللہ دی قسم تیری خاطر اوور ٹائم لگان والا باپ، کون ماں تیری خاطر کپڑے لوگاں دے سلائی کر کر کے تینوں پالنے والی ماں، کون تیری ماں لوگاں دے کپڑے تو کے لوگاں دے فرش مانج مانج کے تیریاں خواہشاں پوری کرنے والی ماں، کون ماں تیرے لئی جوڑ جوڑ کر کے رکھن والی ماں، کون ماں جدو ساری ساری رات تو کر نہیں ہوندا، گندیاں بلیڈ دیاں گیماں تے گندیاں یاراں دے نال گندی سوسائٹی اندر اپنا وقت برباد کر کے کدی سگٹا پی کے کدی گندیاں یاراں نال گندیاں محفلاں اندر تو تے ساری رات گزار دنے، اللہ دی قسم تیری ماں نو چین نہیں پیندا۔ بیٹیاں بھی کہندی نے اماں سو جا، نی اماں ساری رات ہو گئی تینوں گیڑے کٹ دی، اے ماں کہندی ہے نہیں نہیں میری تھیو، میرے پتر دے چہرے تے میری نظر نہ پے تے میری ماں دی چھاتی نو سکون نہیں پیندا، میرا پتر نہ مڑے جب تک ادو تک مینوں چین نہیں پیندا، میری تیو مینوں نیند نہیں آندی۔ کون ماں میرے ویرے سارا زمانہ کہندے تیرا پتر تے شرابی کبابی ہے، تیرے پتر دی محفل چنگی نہیں، او ماں جڑی کہندی ہے پترا جدو مڑ کے آئے گا ٹھنڈی نہیں کھواواں گی، تازی پکا کے کھواواں گی۔ اس ماں دی قدر کریا کر، اس لکھاں کوہاں تے پتر نو لگے ٹیڈا، سٹ ماں دے سینے چ وج دیئے، لکھاں کوہاں تے پتر نو لگے ٹیڈا، سٹ ماں دے سینے چ وج دیئے، عجب میں ماں دا پیار ڈٹھا، کھاندا پتر تے ماں پئی رج دیئے۔ میرے ویریو میں تے اکثر کہا کرنا جدو تک باپ زندہ ہوئے پتہ نہیں ہوندا کیوں دا کی ریٹ ہے، پتہ نہیں ہوندا چینی دا کی پا ہے، پتہ نہیں ہوندا گھر دا گیس دا بل کنا ہوندا ہے، کنا جناب بجلی دا بل ہوندا ہے، اور جدو باپ اکھاں میٹ جائے نا
اللہ دی قسم اسے شام ہی پتہ لگ جاندے چینی کس پائے، اسے دن ہی پتہ لگ جاندہ کیوں دا کی پائے، اسے دن پتہ لگ جاندے میرے باپ دا سہارا کتنا بڑا سہارا سی۔ میرے ویریو، اے موت والی حقیقت و حقیقت ہے جندے تو نہ تو دل چرا سکنے نہ میں نظرہ چرا سکنا۔ اے موت آنی آنی ہے، اینو کوئی روک نہیں سکدا۔ اللہ دی قسم ماں تینو اے دعا تے دے سکدی ہے، جا میرے بیٹے اللہ تیری حفاظت فرمائے۔ تینو اے کہہ سکدی ہے جا بیٹا اللہ تینو کامیابیاں عطا کرے۔ ماں کہہ سکتی ہے بیٹا اللہ تینو صحت عطا کرے۔ ماں کہہ سکتی ہے بیٹا اللہ تینو بڑیاں مراداں عطا فرمائے۔ بیٹے اللہ تیری جوانی دی حفاظت فرمائے۔ اللہ دی قسم ماں مسلح بچھا کے بھی 100 مرتبہ آکھے جا پترہ تینو موت کدی نہ آئے، اے دعا قبول نہیں ہوڑی۔ لاکھ گرد اپنے حفاظت کی لکیریں کھینچو، ایک بھی ان میں نہیں ماں کی دعاؤں جیسی۔ لاکھ گرد اپنے حفاظت کی لکیریں کھینچو، اللہ دی قسم ایک بھی ان میں نہیں ماں کی دعاؤں جیسی۔ ماں بتا کون، ماں بتا تیرے بعد کون، تیرے بعد میرے وقت رخصت میرے ماتھے پہ دعا لکھے گا۔ اللہ دی قسم دنیا اندر ماں دعا دے دے وے، دنیا اندر باپ دعا دے دے، ویریا دعاواں لین والا بن جا، دعاواں لین والا بن جا۔ اللہ دی قسم اے دنیا اندر اگر والدین دی دعا تو محروم رہ گیا نا، دنیا اندر والدین کو دعا نہ لئی، پھر مڑ میں فقیر دی بات یاد آئے گی۔ قبر تے بیٹا رویا کرے گا، ماں ایک جملہ ہی ادا کر دے، ماں اٹھ کے اپنے بیٹے نو سینے نہ لگا لے، ماں انج لگ دے جویں ساری دنیا دے دکھ میری چولی اندر پہ گئے۔ ماں ایک واری بیٹا بیٹا کہہ کے پکار دے، اللہ دی قسم پوریاں دولت ایک پاسے رکھ دیں، پوری جہان دا معلومات ایک پاسے رکھ دیں، اے نعمت جدو چھن جایا کر دی دوبارہ ملیا نہیں کر دی۔ کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار بولو نا، اے دنیا یار پرائی ہے، پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے۔ ماں باپ تو بچڑے کھولیں دی، اولاد نو موت یتیم کرے۔ ماں باپ تو بچڑے کھولیں دی، اولاد نو موت یتیم کرے۔ یاراں تو یار نہ کھیڑ دیے، پینا تو کھولیں دی پائیے، پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے، ایک روز جدائی جدائی ہے۔ پہ خالی مار